السلام علیکم، میں آپ کا ہوسٹ باور شیر کانجو۔ اج اک نواں سیاسی ولاگ لے کے تہاڈی خدمت دے وچ میں حاضر ہویا ہاں۔ 2024 دے عام انتخابات دے وچ بڑے بڑے برج الٹے نیں۔ ایہدے وچ کجھ ایسے امیدوار نیں جنہاں دے اتنے زیادہ ووٹ ملے نیں کہ سابقہ ریکارڈ ٹوٹ گئے نیں۔ ضلع حافظ آباد دے وچ انیقہ مہدی حسن بھٹی، حلقہ NA 67، ساڈے ملک پاکستان دا دوسرا سب توں وڈا حلقہ ہے، ایہہ شمار کیتا جاندا ہے، جیہدے وچ انیقہ مہدی حسن بھٹی، محترم مہدی حسن بھٹی کی بیٹی نے حصہ لیا اور دوسری جانب سائرہ افضل تارڑ اوہناں دے مد مقابل سن۔ ایہناں نوں ریکارڈ اک ووٹ ملیا بئی پاکستان دے دوسرے نمبر تے ایہہ خاتون آئی ہے، انیقہ مہدی حسن بھٹی نوں اتنے ووٹ ملے نیں تے اٹھ خاتون نیں جنہاں وچوں کامیاب اٹھ خاتون ہوئیاں نیں، دوسریاں دے ہالے کجھ عدالت چ رولے نیں تے کجھ نہیں کامیاب ہوئیاں۔ جیہڑیاں کامیاب ہوئیاں نیں اوہناں تے پہلے نمبر تے اوہ خاتون آئیاں جیہڑیاں کامیاب ہوئیاں نیں۔ اوہناں نے کہندے ٹوٹل انیقہ مہدی حسن بھٹی نوں ووٹ ملے نیں 211,044 ووٹ انیقہ مہدی حسن بھٹی نے حاصل کیتے نیں۔ تے ایہناں دے کنے مد مقابل سن محترمہ سائرہ افضل تارڑ، اوہناں 183,947 ووٹ حاصل کیتے نیں۔ انیقہ مہدی حسن بھٹی، شوکت علی بھٹی، سابقہ MNA، اوہناں دی بہن ہے۔ تے ہن گل اصل جیہڑی کرنی ہے، ایہہ وے بئی مہدی حسن بھٹی سیاست دا اوہ کھلاڑی ہے جتھے عام سیاستداناں دیاں سوچ ختم ہوندی ہے، اوہناں دی اوتھوں سوچ شروع ہوندی ہے۔ چاہے اوہناں مسلم لیگ نون تے پلیٹ فارم تے الیکشن لڑے، تیر دے نشان توں الیکشن لڑے، سائیکل دے نشان توں الیکشن لڑے، آزاد لڑے، لیکن جتھوں وی ایہہ لڑ کے کامیاب ہوئے نیں، ہمیشہ اقتدار دی جماعت چ گئے نیں، اقتدار پارٹی چ گئے نیں۔ ہن اس دفعہ بڑا اک دلچسپ مرحلہ جیہڑا اوہ اوہناں تے گزرے۔ تہانوں پتہ ہے کہ 9 مئی دا جیہڑا واقعہ ہو گزرے، اوہدے وچ ایہناں نوں بتھیرا کیہڑے اوہ پریشرائز کیتا گیا، چھاپے مارے گئے، ڈیریاں، گڈیاں، ہالی وی غالباً مینوں شک ہے شوکت بھٹی دی تن گڈیاں جیہڑے مختلف تھانیاں وچ نیں، بند نیں۔ تھانے کالے کی منڈی وچ، لاہور تھانے تے حافظ آباد تھانے وچ ایہناں دیاں تن گڈیاں بند نیں ہالی تک وی۔ پریشر دے باوجود وی اوہناں PTI نہیں چھڈی، پریس کانفرنس نہیں کیتی۔ فیر جدوں الیکشن دی واری آئی، اودوں نامزدگی کاغذ جمع کروان لگے، اوہناں نوں کاغذ وی جمع نہیں نہ کروان دتے، مسترد ہو گئے شوکت بھٹی دے۔ فیر ایہناں دے کجھ امیدواراں دے وچ ہوئے وی نیں، کجھ نہیں وی ہوئے، کجھ آپشن دتا گیا نا۔ جیہدے وچ فیر ایہناں نوں مہدی حسن بھٹی دی بیٹی انیقہ مہدی نوں فیر میدان وچ اتاریا، اوہ کامیاب ہو گئے۔ ہن ویکھ رہے بئی اگر وفاق دے اندر حکومت دوسریاں جماعتاں بنا جاندیاں نیں، PTI نہیں بنیندی، کیا مہدی حسن بھٹی گزشتہ روایتاں نوں برقرار رکھدے ہویاں اس دفعہ وی اقتدار دے پارٹی وچ جاسن یا اپوزیشن وچ بہن؟ اگر اپوزیشن دے وچ اوہ بہندے، سن 85 توں لے کے 2018 دے الیکشن تک یا 2024 توں پہلے پہلے اوہ ہمیشہ اقتدار وچ رہن، اپوزیشن وچ اوہ کامیاب ہو کے نہیں گئے۔ اگر اس دفعہ اوہ کامیاب وی ہو گئے نیں، کیا اوہ اس دفعہ اپوزیشن وچ بہندے یا ایہہ اقتدار پارٹی وچ جاندے؟ ہالی تک ایہناں دے کیہڑے نا صلاح مشورے یا اتوں جیہڑے رابطے وچ نیں، اوہناں دے حوالے نال اساں شوکت بھٹی نال گفتگو کیتی ہے بئی کیا تسی اقتدار پارٹی وچ جاؤ دے یا اپوزیشن وچ بہو دے یا PTI Imran Khan دے نال ہی رہو دے؟ اوہناں دے بقول ایہہ گل ہوئی ہے بئی اسی ہر حال وچ PTI دے نال ہاں، عمران خان دے نال ہاں۔ اگر عمران خان وی PTI چھڈ جاندا ہے، بالفرض اوہناں کیتا ہے بئی اگر عمران خان وی چھڈ جاندا ہے، اسی فیر وی PTI دے نال ہی رہواں دے، عمران خان دے نال ہی رہواں دے۔ بئی اسی ہن کیوں کامیاب ہو کے کیوں اسی جاویے؟ ساتے اتنا پریشر آئے یا پرچے مقدمے ہوئے نیں میرے تے، میں اس ٹائم نہیں پارٹی چھڈی، کیا ہن میں چھڈ جاواں دا؟ انہاں آکھیا نہیں۔ ہن ایہہ ویکھنی ہے بھئی مہدی حسن بھٹی اس دفعہ اپوزیشن وچ بہن دے یا اقتدار پارٹی وچ جان دے۔ ایہہ فیصلہ آؤن والے دناں وچ ہی ہووے دا۔